بچہ پیدا ہوئے کہ نہ میری حکومت تے زوال آئے. میرے برادر جو رب چاہے وہ ہوندا جو دنیا تے آنا چاہے دنیا دی کوئی طاقت ڈک نہیں سکتی. وقت گزرتا گیا. ایسے سال دی گل ہے میرے پیارے خلیل اللہ علیہ الصلوۃ والسلام اے دنیا دے اندر آن لگ دے میں تے ادھر نا میرے پیارے خلیل اللہ کا باپ تعارف ہے. باپ نے آدر بھی کیا قرآن میں آدر کیا میں انشاءاللہ وضاحت کراں گا. اے پیارے ابراہیم علیہ الصلوۃ والسلام میرے برادر اے آندیاں پابندیاں لگ جاندیاں میں کہ دنیا دے اوتے پیدا نہیں ہونا چاہیے تے باپ دا نام آزر اے آزر نمرود دا باڈی گارڈ ہے. انج سمجھو کہ نمرود دا وزیر ہے تے اے کسے کام کا